Bismillahirrahmanirrahim. Nan bamanga yo simple sada login form rao database parao au login dagarao sire kana login actions parao no awal da sara khumge di shikaro ko che sql yak ba ko lau ko sahi na bari ke ba student portal daga chikam de daga start ko right pa click ko create database studentportal student portal sahi na करेक्ट सेट ऑफ करेक्ट कोलेजन 10 यूनिकोड सीआई 4 सेट पे यूटीएफ को आ कलेक्शन बस को कोलेजन पे यूनिकोड सीआई मैं से मतलब ये दा मतलब देखे ना कि देव ब्या एनी लैंग्वेज सपोर्ट के उर्दू पुख्तो इंग्लिश अरबिक चाइनीज राइट पर क्लिक को क्रिएट टेबल आज के पर्स कता सुता माय एसक्यूएल आ کنسول بیسڈ دغه یوز کو جو بیا ضرورت از دا کمانډ نو ورک ول دا کمانډ تاسو ته لکه ملایوی هیستری نو ما دا اس کیو ال دا سرور دا ګوره کریټ ډیټا بیس سټوډنټ پورټل چار سیټ یو ټیپ اٹ ا کولیکټ دا یوز سټوډنټ ا شو پول ټیبلز فرام دا صحیح ده نو چې زو دا راغوم نو دا سره یو اس ای ار اس یوزرز صحیح ده کنه یو اس ای ار یوزر ائی ڈی user password name login user password user email user name sahi da ji ji sir ha user level sahi da ji sir double war char ko आप मैक्सिमम कैरेक्टर बदल सको 30 दाब सको यूजर नेम दे करेक्ट देव नेम वाच हां बिल्कुल देव सिस्टम दे देव 64 बिट को देव हम वार चार देव हम 64 चार को देव हम वार चार देव 32 को सही ना एक्सक्यूज मी सर देव अच्छा हां तस परन वी डेटाबेस बंदे ब्लॉक कर को ना डेटाबेस बंदे कर को डेटाबेस बंदे हम अभी के तस خاص صحیح ده سر څنګه ټیک ده سر صحیح ده جی سر بیا و دا مو ورچار کو دا 32 بیٹ کو دا انٹیجر کو دا پر خدا سو کریکٹر وکړه ر پاس ورډ کریکٹر ده کنه ای وک کریکٹر کا ورچای غونی اپشن کر کے صحیح ده کنه دا وزو ناٹ نل کا وټو آو سیو بو وا جی ادا با سیو ها وز دام کے یوزر ٹیبل رہا صحیح ہے کہ نا پتہ کہ وسور کو اے ڈی ایم آئی این ایڈمن بور کو پاس ورڈ کی پاس ورڈ کو ای میل کی با دا ای میل ور کو دلی کی با دا ور کو یوزر لیول کی وسور کو جو ایز اے ایڈمن ہے جی سر پوش ہے جی سر دلی کی برش دے انڈیکس دا وس زو چی کپرس کزو پر ڈیٹا بیس کی چکم دین دغی یوز کوما پاسورڈ یوز کوما نو اغزو بالکل دی سی پاسورڈ ایز از بہ یوز کو جی سر عام طور پر دی سی خو نا من بہ چکم پاسورڈ یوز کو اغبا دغی اغبا انکرپٹڈ پاسورڈ وی سبے انکرپٹڈ اغبا گپ ایم ڈی 5 پن انکرپٹ کو صحیح ده نو پی اے ڈبل ایس ددی کم هیشنگ ال د خپل الگوریتم یوز کی او دا غی کم اؤٹ پټ شي راوځنو هغه مو تاسو ته شو سټوډنټ پورټل ا دا منګلا د پی اډ ولې سي منګلا دا کوډ راغو صحیح ده دا بنګه کاپی کو دا 32 بیٹ هیگزاڈیسیمل کریکٹر سی صحیح ده ا دا ولې کی پیسٹ جی سر सही ना जी सही ना बिल्कुल ठीक है हां सही ना जी क्या बराबर है डेल्टा आधा वती सको रिमूव पति पोश बिल्कुल लगम के यू यूजर चिकन दे सको
means that was like an encrypted form ke was so dane pe jin che dal ki da password sari p a double s te ka pras ka zanga da database cha hai kun ko kana but de ch da da encrypted text gan da decode kai kana decode kai no taqriban 24 ghante ya 24 ghante ya 24 rozi wa ji Sir, the interrupt of the Chungaro MD5 Mandela. MD5 Mandela. No room there, Shiri. MD5 chicken, they can the tool and the fastest. Means, Shiri, like that two-way hashing algorithm. They two decrypt column, she encrypt column. She decrypting hum ke kana, the bia hum hapura tema. Yes, sir. Say that? Yes, sir. Ha. Bia di shikaroku. The index pa copy ko admin ta wala uthle ke paste ko adile bamga login work so login dal ta ki bo lagau login no yes yes sahi na bala khabara dal ki bara shu pasum gayu chi The header section. जी sir. Sidebar. जी sir. And the footer. जी sir. दम के दे दिया करने से को जुदा को. जी sir. ये login file ना. ना. न दे एट द index file ना. जी. आउ द section ना रे. दम के जुदा को. पोस्ट वे. जी. आलम साथ डाला गिन मत इसे को आवास तो कहना. सीधा गई. The body do दारू बच्ची जो delete को. The login na sahi de kana pa login ki chikam de kana only and only zama pa container fruit pa ka de no be sahi de pa footer is me de pa khair ke paras ke footer pa kita su e lagoi lagawale shi o section section da tool of sun tile re ke header o sidebar yu dilar ko ha ore da zam sara login shwe nas login shwe خونگای چې دا هیډ دا انډیکس دغه کو دا ادا سایډ بار بمګه هیډر ډاٹ پی ایچ پی فایل ته واړو ادا بمګه فوټر ډاٹ پی ایچ پی فایل ته واړو پوه شو کنه دلته کوم څه روخ کو هیډر ډاٹ پی ایچ پی هیډر ډاٹ پی ایچ پی ابل به سره کو فوټر ډاٹ پی ایچ پی او کوم مین انډیکس فایل ته چې دی خو ورګه مین پیج نو خو هم ته الریډي هغه شته کنه دا اوس اوس موږ نور نور فایل چې جوړو نو مطلب هیډر نور نور فایل به چې جوړو کنه لک سبب کې بس لک سبب دلته برا شو ادا سایډ بار شروع شوې صحیح ده تر دې چې پورې تردیش کے پورے صحیح ہے کہ نا جی سر دا ٹول برن دے دا ٹول کوڈ دا بزو کاپی کم یا ایکس پائی کم سبے کم کنٹرول ایکس پائی کم جی ا دے وکم زگی کے پیسٹ ہیڈر کے دے پہ ہیڈر کے پیسٹ یس بے انڈیکس طرح شمع دا تردیش کی نلا نش دا سن ہم دا غدے جی سر دا کنٹرول ایکس کما دے وسطے ویسو فوٹر فوٹر دا دا فائل ہم گا صفر کھولو خدا لک صبر इंडेक्स ता वरा शुदा वरा एट क्लिक को फॉर्मेट ता वला सही दा दल के वसूली को रिक्वायर हेडर डॉट पीएचपी जी सर आ रिक्वायर फूटर डॉट पीएचपी बस बोरे सब के चेंजेस बस وسیم کے کافی باخ لو کنالا کا پرس کے دا سٹوڈنٹ پر جا ماڈیول رہو دا بل سے دا پر جا ماڈیول رہو ڈپارٹمنٹ سے پارا کوئز سے پارا ایگزام سے ہر سے پارا ان با کافی دے سن ال دی انڈیکس یعنی صرف اونلی دا کول با کافی کو مختلف فائل نہ رو ہر یو فائل چلا دا کو دا صرف اونلی ون ہیڈر او ون فوٹر دا کہ پرس کے سبالوں کے پیڈر کے چینجز وکو جی سر نتیجہ لکی
او دا ټول نه آسان ایزی ټیمپلیټنگ سسٹم دی دا تاسو ته په کوډ اګنیټر کې دی بالکل سنس اف ډیش بورډ بس ګوروس تاسو اسی لګ ډیر فور کومه کاپی پیسټ ټیچر شو د لیکو ټیچر هم مدج ټیچر دا هو انډیکس شو کنه ګوره پوسټ وی بالکل ها ټیچر .php ہاں سب کیوں نوٹ واز سیم بھائی کا بالکل بس پوش صحیح ہے سر صحیح ہے سر دیٹ از ا بیلنس ار ڈیلیٹ ہاں واس چ رازو کنا نو چرتا برازو دے کنفگ تا برازو پہلے کنفگ سٹوڈنٹ پورٹل جی سر تلے کے منگا سٹوڈنٹ پورٹل رکھتا صحیح ہے ہاں دل دی کی بونگا یو بل فائل رکھو سب رکھو بل فائل نا اگ بل فائل بونگا دل تک رکھو اس شہر سے آ پدی آئی این سی کی بھائی یو فائل رکھو اب اسی پی ایچ پی فائل لوڈر پی ایچ پی فائل بھائی صحیح دے ویسے چل سر جی آئی این سی دا انکلوڈز پارا دا یت ساتھ ماتا سٹ پر ویڈیو کی ویلی دی اس لیے کم ہر ہا دغه دغه اچھا لگا وقت پیدا کی صحیح ہے این سی ڈی پر ویڈیو کشتی نو ویڈیو دو درے پیرے گورے کنا بیا سبل ہاگ پاور کی تپوس نو جی پاری پاور تاس دس بل تپوس ہو کی شروع آغا جی سر دغه نو وقت پنا زای کی صحیح ہے دی این سی پورٹل کی با این سی پورٹل کی ڈاؤن لوڈ رٹ پی ایچ پی دے دی کی بم گسا کو دی پدی این سی پال کی چنگا سونم تھرڈ پارٹیز پی ایچ پی یا خپل پی ایچ پی پال من راو کنا دا وټون گدی این سی ترا ټولو جی سر دی چیپ اونلی اینڈ اونلی دا یو پال را کال کو نو ټول برا کال کی جی سر صحیح ده جی سر بل ټول نه غټه ایشو ده کنا ټول نه غټه ایشو چنگا فایل انکلود کو نو دا شیز نو یوز کوی اگر ورس کی انڈیکس لاړم گدی سی دی سی یوز کوی ریکوائر داتا جی سر خو پدی ریکوائرمنٹ کی اکثر چې کارو شي یو فایل مونږه راکال کو پایتن نه پاغې کې د نور فایلونو راکال شي اکثر هغه فایل اول راکال شي ناغه پرس کې دی ایڈمن تر هغه نو که پرس کې هغه فایل بیا رن کیږي نو دی هغه نور فایلونه بیا پدی ایڈمن کې سرچ کوي حالانکه هغه فایل چې کوم دی پدی آی این سی کې راکال شي د دې لپاره موږ ابسولوټ ډایریکټری یوز کوو جی سر ابسولوټ ډایریکټری پسنګ یې ګوراب پدی انډیکس کې دلته کې شو کې پدی چې کې ایبسولوٹ ڈائریکٹری ٹو آور پروجیکٹ از اکول ٹو سو پی ایچ پی صحیح رہے نا ایکو ڈائر نیم دا ڈائر نیم یہ دیش پنچ ہے چھے دی کرنٹ ڈائریکٹری آگے یو آر ایل انٹر کئی یو آر ایل منتخ ہے پوچھ ہوئے گا نا خود دے اونلی کرنٹ ڈائریکٹری چھے کہم دے نو آگے تا پوائنٹ ہی کئی خیئے نو ریٹرن کئی نو نمگا چھے ڈائر نیم آدھا آگے ڈائریکٹری نم منتا را سینڈ کا چھے دل دے کی دا فائل چھے پکم ڈائریکٹری کے دے پوچھ ہوئے دے با منتا دا فائل چھے پکم ڈائریکٹری کے دے آگے فل رغبا منتا را شو کے گو رہے پس کیو ای زیمپ ایچ ڈاک سٹوڈنٹ پورٹل آپ آئے کے ایڈمن ہم گا چھے ایڈمن پکی نہیں وہ دی سٹوڈنٹ پورٹل پوری دے دی راشی ہم بسی چلتا دا دغه بونګه پدی کنفیگ کې رکھو یا پدی انډیکس کې ایکو ڈائر نیم دل کے ڈائریکٹری نیم رالی کم یو شو تم گوا خو صحیح لگا نا گورے ایڈمن نے چنگا باہر تو وہ تو کنا ڈائر بس میں چنگا دس سیو کو دس کو سیو کو او یو کانسٹنٹ تی بولو چی دے اونلی پے یو کانسٹنٹ کی سیو شی ا دے بیا بیا کم گرا کل کو نو چی اونلی دے مو تو
دا ابسولوټ ډایریکټر خې چې هغه ایگزیسټینګ ډایریکټر پکې نه انکلوډ کړي فورس وین سر په وو بینو شم سر دا موږ لاګ ان را کوو کنه سر نه نه ګورا زم سر یو پارټیشن دې سی یو سر دې ڈی دے بل سر ای دے یہ سافٹویئر دے تو سو خیال کری کہ نا دا سی یہ سسٹم تھی دا ونڈو انسٹال کیا نا کہ پرس کے دا ونڈو تو ڈی تے انسٹال کے دی سافٹ ویئر تو سنگ پتہ لگی چرو ونڈو ڈی تے انسٹال چی لے کے سی تھا چپرس کے سافٹ ویئر تو انسٹال ہوئے آگا عام طور پر سی پروگرام پائلس سے انسٹال ہی کرنا دی سافٹ ویئر تو سنگ پتہ لگی چی دا ونڈو پر سی کی دا پر سی کی پروگرام پائلس ہے کپرس کے سبل ہے تو دا ونڈو ڈی پروگرام تو کا اب یہ سافٹ ویئر انسٹال ہو بالکل آگا ڈی وے رہا ہستے ای تے انسٹال ہو ای وے رہا ہستے دا ولی رہا ہستے خود دا دا ڈائریکٹری دا عام سافٹ ویئر دا پارا ریکوائرڈ ہے جدو دا سیو کڑی پوش ہوگی نا بونگا وایو چمنگا absolute like you to relative urls abal to absolute urls absolute urls dai kana che like zu the max text ra wa khi jama a direct di kamre taraf di to absolute posh kana what is zu dal ke kas wala le ya pers ka dal tare ya aqwa kamra ke to agwa shuru kami to kam le ke زبرتے میں شیرا تو وس ماتا پتہ نشتے کنا چلو دے کم جی گنے رہو جی خزرن چی جی دے میکسیک تے چبر راو خی جی سگے پپڑو بر راو خی جی بالکل مخا بخو گورا مخا مخ چی تا تا کم ہم دروازہ پر نظر رال جو اگ لے تے راز پوش ہو گنا دادی سکی چی زو یو پائل یما اتا سو ٹول نور پائل نہیں تا سو ٹول پائل نے چ کنے زو انکلوڈ کوما زو ایکسس کوما خو زو پرنسپل راو وختما دغتا ستیرا وختما آفس تیرا وختما او آفس تیرا وختما او زمان استا سو پاره کی تپوس کی سکے تپوس کی پوس کی نا نو زما استا است ایکسس نشته پوس کی نا زکا چیزو ال تکی دل تکی ریلیٹو یو ار اس یوز کوما او ایکسس پکلی چکلی زو ابسولوٹ یو ار اس یوز کوما زیم شروع دو په پلان کی جگی کی صحیح ہے کہ نا ہاں ایبسولوٹ ڈائریکٹ ہی مینس چھ کہ فرض کزو ہر زے کیما خو چیزو ڈائریکٹ تاس تہ چھ کا کالین کوما خپل چپ چاپیر نہ گورن چھ او زما دی خوتا دا کستی یا دی خوتا دا کستی پوش وگنا خو چیزو کہ ہر زے کیما خو چھ مت دا زے کی خولی چھ پ پلان کی لیب کی پلان کی کس ولان جی سر بس تم پونے پوش سر ٹرائی اوٹ لوک پوش گورا منگا وایو کنا چی پا دی آئین سی کی یو نور پائلو ندی آغا نور پائلو نم پا دی لوڈر کی ریکوائر کرل ریکوائر خو پیجنی کنا نو آغا نور پائلو چی مگا دی سی ریکوائر کو کنا نو ریکوائر آبیا کولو نو دا پائل نم لکو کنا نو چی اول پرس کدا مگا بیا پا ایڈمین کی راکال کو دا پائلو جب دا پا ایڈمین کی راکال چی کنا نو دی بیا دل تکی دا آغا پائلو نو دل تکی گوری منگا خور ترنلیٹو یوالز یعنی ریکوائر پرس کے ریکوائر فنکشنز ڈاٹ پی ایچ پی جو دے بدل کیا فنکشنز ڈاٹ پی ایچ پی گوری ہا کو دل کی نہیں کہنا بلکہ گور تے پدی این سی کی ادارہ کرے نم گوایو چ دے دل کی سرچنگ نہ کئی بلکہ دے دی دا ای نے شروع کی چ ای کے زیم تے زیم کے اسٹڈکس تے پے اسٹڈکس کی زم گدا پو اسٹوڈنٹ پورٹل پاگی کی چ گندا این سی پولڈر پا این سی پولڈر کے فنکشنز ڈاٹ پی ایچ پی پہلے اگر اکھال کا دس مر اکھال کو چلو پدی ایڈمن کی اوگر سرچ کا اگر نا انگا چھو رو پول ڈائریکٹری ورتا پورا پات پول ڈائریکٹری چھ اگر ابسولوٹ دغه شو کنا پورا پات ورتا ہا پورا پات ان لا ابسولوٹ شو شو کنا دے تا وی ابسولوٹ بس اوکے بالکل خان ڈائر نیم فائل چھ کنا دے تا دی دے مون تا ابسولوٹ ڈائریکٹری ہے بالکل بس پورا شو جی نو دے بون گے یو کانسٹنٹ تا چھ ستا وی واچو ا کانسٹنٹ پس کی کریٹ ڈکلیئر کو کنفگ کے ڈیفائن اے بی ایس پاتھ ایبسولوٹ پاتھ جی سر پائی کی وہ ڈائر نیم پری کی وہ فائل ایگزسٹنگ فائل او یو سر اخوا سلیش کو جی سر صحیح ہے ہاں بیا وچ چل کو یا تس دل کی ڈائریکٹری سیپریٹ ہم جو اس کو والے سر سر ہمارے سر
ابسولوټلی خو مطلب دا واخلي که نه سپرش دا د دې لپاره دی فارورډ سلیش لپاره لکه زه په ونډوز کې نیویګیشن کوم که نه څنګه کوم چې ای بالکل بالکل یس ای اے ای کې یو فولډر ته ځم بالکل ورډ ای دا ایشو ای په دې کې دا ډیټ پک ته ځم چې پوه شو که نه اوس تو دا ډایرکټ ریسرچ کې ای ډیټ پک دا دیس از سلیش چې کوي دا د ونډو دی دیس از سلیش چې کوي دا سي دا دغه د یونیکس سي صحیح دیس د میک جوړای دا خو هر یو نه ډایرکټ سپریټر د پنځه جوړ لکه ځکه یوز کوم کنه چې کپرس کې سباله د ازو وس په ونډو کې لګیا سباله د ازو په میک کې یوز کوم نو چې دل کې د میک ا ډایرکټ سپریټر رالی چې کپرس یوز دل کې د ونډو یوز کوم مے بی ایرر مت شو کی دل کې ان سات دا خره دا چې مونږ دل کې وښتو کنه دل کې مونږ ریکوایر کو سبر ریکوایر کوي ریکوایر config.php او مونږ به ای کو سو ABS پات پې کو نو اس کو دا په ایڈمن کې راکم کوم په هر سکی کې دی ودايه چون پورټر سلی بالکل صحیح دا ها دا کار وځو په ایڈمن پر انډیکس کې وکه مې دلته کې جی سر اول وځو راشم هیډر ته ولا شم هیډر ته هیډر کې وسره کار کوم ریکوایر یو ڈائریکٹ با اپلوڈ جی سر ادلی کی سر کال کم کنفیگر ڈاٹ پی ایچ پی او بیا دا دائم پہ ہیڈر کی رہا کال کو جی سر وضو دا فنکشن چکے دا پدغ کی لکم دل تک لکم نو دل کی بلی کلے کیگی اے بی ایف سر پویس جی سر باہر سے کول دم رہا رہا کو کنا زکہ بلی کلے کیگی شدا انڈیکس فائل کی مگے ہیڈر رہا کال کنے ہیڈر کی سر کال کڑے ورے ایڈمن جی صحیح دل لیکن ما ہے سٹوڈنٹ پورٹل اس کے اوپر اس کے ایڈمن نکل لے دے سٹوڈنٹ پورٹل مین سے کے اوپر اس کے اوپر سر آئی این سی لکھو جی دے با آئی این سی تا جی سر اے پوس جی بالکل پوس ہو جی سر لکہ پرس کا آسان خبر ادا چې تاسو په ای فولډر کې ملټي میډیا فولډر په کې ویډیوز په کې موویز دي جی سر پس یو کې څه هغه شی را تاسو راغه اوینجر مووی وا یا پاس اند پیورز د چې اوشته د مستغه ویډیو فولډر کې څه کم ده نو پاس اند پیورز نه موویز فولډر کې پاس اند پیورز ده پس یو بل کې څه هغه څه دغه څه پته ده جی سر پس دا ورته ته یو ریلیټیو یو ار لوکو پس یو وځ دې په سی کې ده ځا سی کې بوز د ویډیو موویز ګور چې لکه موویز کم زی دي جی بالکل پښ وی کنه د مې سی خو چې تور ته ابسولوټ ډایریکټ وی چې لکه ډی پارټیشن تر راشه پای کې ملټی میډیا پای کې ویډیو پای کې موویز کې فاست اینڈ فیورس شتي دا به ډایریکټ سټرکچر لاس بس پښ وی جی سر بالکل ابسولوټ ډایریکټری او ریلیټیو ډایریکټری جی سر چې ځان ته پوسو کې کنه چې لکه زو دغه ته زما ستلم دی یو مشهور دی ها ودودی حال تزه یره ودودی حال تزه او جنزیکالز نه شي روزي کنه وځي شي راشه او شیر جنزیکالز کم زه سیدو کی سیدو کم زه دادا هغه پرس کا قسمت ته دی شو آی چې دیسکار وک مټی نه لاړ شي منګور ته منګور نه وځي شکار وکي چې د سیدو یو دغه ته وکینی گاڑی ته وای بچی رو ما ودودی حال ته ورسو د ابسولوټ بالکل اول سو سیکشن بولی کو صحیح ہے جی سر کلاس رو کلیئر فکس صحیح ہے جی سر پیٹیگو ڈیو کلاس کال ایس ایم یس سر سکس اور کال ایس ایم برے ہر از دوست ڈیو کلاس
پینل پینل پرائمری ڈیو کلاس پینل پینل سوری پینل ہیڈنگ سو ڈیو کلاس پینل ٹائٹل لاگ ان ڈیو کلاس پینل باڈی ڈیو کلاس سوری صحیح ده دا واتسپ ته لاړ شو لاگ ان ڈاٹ پی ایچ پی دا راغی اوس موږ چې دا مینس ته نو موږ دا ایز اے سکس یوز کړی دی که نه سکس دلته کې به سکس کالمس پاتې شي که نه بدله کې اپسیټ د څو کالمز وکړو د ټو د تھری کال ایس ایم اپسیٹ اپسیٹ او سو تھری مرج کرونے سر جی مرج نہ بلان دی مز کی ہوں ہاں ایسا پر اوکے ہاں اس کار بہو کو کانٹینٹ تا بلاؤ ٹو ایسیٹس تا پر دیکھے ایڈمن تیم تا پر دیکھے سی ایس ایس تا پر دیکھے بس سٹائل تا جی سر آو دل دیکھے برا شو لاگ ان باکس مارجن مارجن ٹاپ سو 100 پکسل دلی کی براش ہوں لاگ ان باکس صحیح شو بالکل صحیح اسی کار وہ کو پینل پرائمری نہ دے پینل پرائمری دی بوٹ اسٹریپ تو بلاٹ شو سی ایس ایس تھا پری کے بوٹ اسٹریپ ڈاٹ سی ایس ایس اے کنٹرول ایف ڈاٹ پی اے این ای ایل پی آر آئی ایم اے آر وائی سوری پینل پرائمری دا بنا دے دا ان کے کافی کو سب کو چی اسپیشل لاگ ان دگ رہا او کاپی کو دلی کو دا پیسٹ کو جی سر صحیح دا پینل پرائمری نہ دے کنٹرول ایچ پہ کو سب کو کنٹرول ایچ او ڈاٹ پی اے این ای ایل پی آر آئی ایم پینل پرائمری ڈاٹ پی اے این ای ایل پینل لاگ ان تبھی چینج کو سر تبھی چینج کو پینل لاگن تا دل دیکھ براش ہو اکا پرس کو پینل پرائمر پر جمانی پینل لاگن کرو اس چلم نہ کئی صحیح رہ گنا اس من نہ کئی گنا ما سب نم چینج کو سٹائل خمی نہیں چینج کرو سٹائل دا خیالو اس من کا سٹائل چینج کو صحیح ہے برڈ کلر بیسے کو بلیک بلیک شو رشا پینل ہیڈنگ کلر سے شو ایف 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 بارڈر بیک گراؤنڈ کلر ویسے شی آر ڈی بی اے ہاں آر ڈی بی اے آر جی بی اے صحیح شو صحیح شو بارڈر کلر ویسے شی
بلیک. صحیح شو؟ بالکل ٹھیک شو سر. بیج بچلی رکھو صحیح جی سر. آؤ ڈاٹ پی این ایل پینل لاگ ان ہو چکے نا. پی این ایل پینل باڈی ڈاٹ پی این ایل پینل باڈی دے کلر میں سکو بیک گراؤنڈ کلر پہ سکو پی اے ایل والا کے پی اے ایل. اچھا ہو لاڈ وشو مسر خل خل امیجز کو نشتے اسکار وہ گنا دین وہ لا یو ٹیکنالوجی کو تی ادا بنگا کاپی کو دلے کے برا شو دے ایسٹ تب لاڈ شو او دلے کے بعد نیو فولڈر نا سوری امیجز دلے کے پیسٹ کو دل بور کو چی لاگ ان ڈیش بی جی صحیح ہے کہ نا لاگ ان ڈیش بی جی دل دکے برا شو اور ڈیش ایل او جی آئی این لاگ ان باڈی لاگ ان باڈی بیک گراؤنڈ امیج یو آر ایل صحیح او آر ای پی ریپیٹ ہے نو ریپیٹ پوش ہوئے گا نا او سو پیکسٹ سینٹر سینٹر لاگ ان تبراشو باڈی لبسور کو کلاس لاگ ان باڈی جی سر بالکل جی سر صحیح سر مو دا فکچر راغستو جی دا غو فکچر مو راغستو کنا اه ما شي دا فکچر راغستو صحیح سنگ فکچر انا خا صحیح شو سر نو مالا مطلب بیک گراؤنڈ کلر ٹرانسپیرنٹ صحیح شو جی سر دانے نے دا لاگ ان بوس دی مینز تکو ٹیکسٹ نا فونٹ ویٹ بور صحیح نا جی سر ایو بس سر یوزر نیم والی یوزر پاسورڈ کرے سر لگ سر ہاں ٹیکسٹ سینٹر اور ٹیکسٹ کیپیٹلائز ایز ویل ایشو جی سر اس بدل دے کسی کہنے دے زم نہ یوزر نیم اور پاس ورڈ واڑی جی سر ہاں فارم بن گد لے کی کنسٹرکٹ ہوئے جی سر فارم میتھڈ از اکول ٹو سو پوسٹ جی ایکشن از اکول ٹو سو login dot php class is equal to so form horizontal div class dot tool pa css kata sk kata lip bootstrap ki css aga zige pai ki da form shti ji sir sahi da direct yaad na access ko sir sang aga zige na mat da aga yaad di zaka da tas ba ga u gore yaad di sir bhai compare ke لیبل کلاس
control level call SM three username call SM 9 3 use use ko password like so input type input type da password na da kulam gara text ke liye input type text ji sir class is equal to so form control sahi da name by so name is equal to user name sahi da na aao bal bas ho ko password show out of focus kaise matlab hai sir automatically badi the focus ki are required by ko sahi da a placeholder teri placeholder se matlab station humne focus yes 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 ha da jige chi kamne ya my username da bo spin up بالکل یس سر ہرا یوزر نیم شو دیکھو رہی ہے جی سر پوش ہوئی بالکل یس سر اس پہ ایکسٹرا اسمال مانی دی سکتا جی سر اوکے جی سر out of focus means ki kapers tum ke dasange refresh ko kana automatically we focus padi bani sahi da nor styling wala ta su rust ko le khela kada blurring blurring ho ji sir password password او پلیس ہولڈر پسو ڈبل ریکویسٹ نو ڈاو کمسن لگا ڈبل اڑائی ڈبل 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 لکھ سر ٹیکسٹ رائٹ مینس چی دیوا ٹیکسٹ پوزیشن سے کی ٹیکسٹ لائن پہ سکی رائٹ رائٹ لفٹ طرف تھی آٹومیٹک لفٹ طرف تھی رائٹ طرف تو نہیں خاص ہو رہی ہے پوش ہوئی صرف اونلی اونلی پڑھی ہو کہ میں دعوا آگست ہو چی ان فٹ ٹائپ از اکول ٹو سو ٹیکسٹ submit class is equal to so btn btn primary name is equal to so log zama ko pare de da na mumkin hai chile zu kana be chile bala shu kana bas do tak la class de na لاگن دے بیا لاگن دے لاگن دے کیسے ہاں جی سر دا واز دی جی نے دی سی طرح بٹن اپ کوئی رہا نہیں دا تس تو الریڈی یاد دی سر دا الریڈی لفٹ طرف تا لے دا بٹن دا ڈیزائن جی دا لکھ سوار دا آلریڈی ماتا یاد دی دا بی ٹی این شیپ بی ٹی این پرائمری دا ہاں جی سر واسو دی سر اخوات کینسل کنا نا نا یو با لاغ ان شبل بس دی بس اس پم دی نور بس زانا بیا کو کینسل وہ سر اخو کنا نا نا کینسل ہو دی لاغ ان دے کنا ہم کو آلریڈی لاغ ان کونو نور بکسنیش دے مطلب کسو کینسل ان لاغ ان کی نا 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 سر اچھو کی دیشی کرا کینسل بٹن سر لگی دیشو پاتا وہ لے دسا تے پارا جو نہ لگے نہ لگے سر نہیں پتہ نہ نہ لگے دیشو سر کنے سر
ریسیٹ بٹن اور سر ریسیٹ ہاں ریسیٹ صحیح ہو رہا ہے بالکل واقعی تو بھی ہم ویلیو بدل کو کنا ہم ڈیٹا نا ریسیٹ شی نا یہ فنکشن واقعی تو جدا دا کو نا بس بس ریسیٹ واقعی تو بس دم نیم بول رہا ہوں ریسیٹ بٹن جی سر ویلیوز لے بڑا نیم یا بالکل صحیح ہے سر کلیئر وہ سب کھوڑو سر ہاں جی سر بھائی لگ جی سر کھوڑے رہا رہے بڑے پریشان تھے نا کہ سر جی سر یار کل یو آئے کل بل ٹھیک ہے.